تے ایتھے میں آخر تے ایک پیغام بیٹیاں نو بھی دینا چاہاں گا. جیڑا باپ تواڈے نال اینی شفقت کردا ہے، اینی محبت کردا ہے، اینی مہربانی کردا ہے، اینا پیار کردا ہے، کفالت کردا ہے، تواڈا بوجھ کندھیاں تے خوشی نال اٹھاندا ہے، تانوں تعلیم دلواندا ہے، سکول پھر کالج پھر یونیورسٹی، دین دی تعلیم دنیا دی تعلیم، تانوں اچھا لباس کئی ہزار دا ایک ایک سوٹ لے کے دیندا ہے، اور تواڈے اخراجات تعلیم دے برداشت کردا ہے، تواڈے نال محبت نال پیش آندا ہے، پیار نال پیش آندا ہے. میری بہنیں ذرا غور کر، جدوں تو کسے اجنبی دے نال 14 فروری نو ویلنٹائن ڈے منا رہی ہونی ہے، یا رات دے ہنیرے دی اندر اپنے اس باپ دی عزت نو پامال کر کے اپنے آشنا دے نال کرو نس کے عدالت میں جا رہی ہونی ہے، کدی ادو اینی کو گل پہلا سوچ لیا کر کہ ایتھوں تک پہنچن تک میرے باپ نے کنا کو خون تے کنا کو پسینہ اپنا بہایا ہے. آج تینوں اپنا محبوب نظر آندا ہے، آج تینوں اپنا عاشق دسدا ہے، آج تینوں اونا بغیر تردی اس جناب اے دن ویلنٹائن ڈے تینوں نظر آندا ہے، آج تینوں کارڈ نظر آندے نے، آج تینوں محبتاں تیریاں عروج تے چڑھیاں نے. تینوں اے نہیں سمجھ آندی کہ کیڑے معاشرے دے اندر کنا حالات وچ تیری ماں نے تیریاں پرورشاں کیتیاں، کیڑے معاشرے دے اندر کنا حالات وچ تیرے باپ نے تینوں ایتھوں تک پہنچایا. تو اج غیراں دیاں محبتاں لے کے اپنے اس حقیقی محبت کرنے والے باپ نو تو او دی حرمت نو پامال کر رہی ہے، او دی عزت نو پامال کر رہی ہے. ڈب کے مر جا پر ایہو جا کم نہ کری. تو تے اپنے باپ واسطے پردہ بننا سی جہنم تو تے اپنے باپ واسطے جہنم تو اوٹ بننا سی، تو تے اپنے باپ نو جنت وچ لے کے جانا سی، تو تے اپنے باپ نو نبی پاک دا ساتھ دلوانا سی. تے تو کی کر رہی ہے؟ تو کیڑا قدم اٹھا رہی ہے؟ آج دے درس وچ اے پیغام میں سوانو سارے نو دینا چاہنا، تسی اگوں اے پیغام پہنچاؤ گے جتھوں جتھوں تک پہنچا سکو گے. اے جڑا ویلنٹائن ڈے وے اے زانی تے بدکاراں دا دن ہے. بولو کنہ دا؟ یعنی دن تے سارے اللہ دے نے، لیکن اینو منان دا ٹھیکہ کنہ چکے ہے؟ زانیاں تے بدکاراں نے. کنہ نے؟ اچھی بولو، ڈر دے کیڑی گلوں ہو، ڈریا نہ کرو. زانیاں تے بدکاراں نے اس دن نو منان دا ٹھیکہ چکے ہے. اے دن اوہی منائے گا جڑا انہاں ورگا ہوئے گا. جیڑا زانی بدکار ہوئے گا وہی اس دن نو منائے گا. کوئی حیادار، کوئی غیرت مند، کوئی مسلمان، کوئی مومن اے ہو جی بے حیائی کر سکدا؟ الحیاء شعبۃ من الایمان، حیا ایمان دا جز ہے. حیا ہے تے ایمان ہے، حیا کوئی نہیں تے ایمان کوئی نہیں. اللہ اللہ. لوگوں آج کئی لوگ، میں کل جمعے چ بھی آکھیا سی حضرت، کئی بندے آندے نے او جی بیوی نو تے پھل دینا جائز ہے نا 14 فروری نو، ویلنٹائن ڈے تے بیوی نو تے پھل دینا جائز ہے نا. میں کہا جنوری، مارچ، اپریل، مئی، جون، جولائی، اگست، ستمبر، اکتوبر، نومبر، دسمبر 11 مہینے تینوں پھل یاد نہیں تے تینوں 14 فروری نو ہی بیوی واسطے پھل یاد ہوندا ہے؟ دھوکھا دینا. 11 مہینے تیرے متھے تو ود نہیں لیندا تے 14 فروری نو تینوں بیوی نو پھل دینا یاد آ جاندا ہے. اور کافراں دی مشابت دے اندر اپنی بیوی نو بھی پھل دینا 14 فروری نو جائز؟ گج کے بولو، نہیں جائز. بائیکاٹ کرو اس دن دا، کرو گے انشاءاللہ؟ ہر جگہ تے آواز اٹھاؤ گے انشاءاللہ؟ اللہ تہاڈی مدد فرمائے.